بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ میں 10 منٹ کے لیے خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے لاہور سے آئے ہوئے مہمان محترم جناب حضرت مولانا قاری محمد ندیم شاکر صاحب، وہ آپ کے سامنے حمل کلام ہوتے ہیں۔ ان کے بعد انشاءاللہ شہزادہ خطابت محترم جناب حضرت مولانا قاری محمد داود ایم اے صاحب کا خطاب شروع ہوگا۔ قاری محمد ندیم شاکر صاحب۔ الحمدللہ رب الارباب ومسبب الاسباب غافر الذنب وقابل التوب شدید العقاب اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اُندی شان کدے بھی نہیں مکنی، اُندی شان کدے بھی نہیں مکنی، کورے کاغذ تے ردیاں مک گئیاں، اُندی شان کدے بھی نہیں مکنی، کورے کاغذ تے ردیاں مک گئیاں، اوتھے قلم دواتانو کون پوچھے، جتھے چل دیاں ندیاں سک گئیاں، جدو سونے دی ذاتے میں درود پڑھیا، میرے جرم تے بدیاں مک گئیاں، اوہ شاکر دس دیاں شان اوندی ہورے کنیاں صدیاں مک گئیاں۔ آؤ دو چار جملے ایک دعائیہ شکل اندر میں خود کلام لکھی ہے تو آڑے سامنے بیان کر کے 2-4 منٹ اندر 10 منٹ اندر اپنی بات نو ختم کرنا ہے، غور کرے آجے۔ مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں، ایک واری اچھی آواز نال کہہ سبحان اللہ، اگر سینہ ٹھریا تے ہاتھ اٹھا کے کہہ سبحان اللہ۔ مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں، میرے دل وچ بڑیاں چاواں، میرے دل وچ بڑیاں چاواں، میرے دل وچ بڑیاں چاواں، میں بھی شہر مکے نو جاواں، بیت اللہ دے چکر لاواں، رو رو تے عرضاں سناواں، مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں، پتھر چم ٹھنڈ پاواں سینے، پتھر چم ٹھنڈ پاواں سینے، اللہ لے جا اسے مہینے، بیت اللہ دے سامنے کھلواں، اتھوں کدی میں دور نہ ہواں، مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں، ندیم شاکر آساں رکھیاں، ندیم شاکر آساں رکھیاں، کعبہ تیرا ویکھن اکھیاں، پیار اس دنیا دا دل وچ کڈ کے، نال ساری دنیا چھڈ کے، مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں۔ صدق اللہ العظیم۔ وقت قلیل، موضوع طویل، بلا تمہید چند منٹاں اندر
میں تواڈے سامنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی آنسو بیان کر کے اپنی بات نو ختم کرنا ہے۔ دنیا کائنات دے اندر انسان دی زندگی دے دو ہی پہلو نے، کدی خوشی اندر کدی غمی اندر۔ میرے آقا مسکرائے بھی، میرے آقا روئے بھی، میرے نبی دا رونا بھی اللہ نے میرے تیرے واسطے دین بنا دیتا، میرے مصطفیٰ دا مسکرانا بھی اللہ نے میرے تیرے واسطے دین بنا چھڑے آئے۔ برکہ غور کریا جی، آ میرے مسلمان نویر امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرنے والے حسنین کریمین دے نانا جان نل پیار کرنے والے میرے نبی دے ادنا اشارے تے جان قربان کرنے والے رب کائنات نے اعلان فرمایا وے، فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ فرمایا دن بدل دے رہندے نے، کدی گرمیاں کدی سردیاں، کدی امیری کدی غریبی، کدی خوشیاں تے کدی غمیاں۔ میرے آقا دے صحابہ کرام اللہ نو یاد کر کے روئے نے، کدی قبر نو یاد کر کے روئے نے، کدی جہنم نو یاد کر کے روئے نے، کدی میرے آقا نو روندیاں ویکھ کے نبی دے یار روئے نے۔ اے غور کریا جے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر کبیرہ، این قبرستان دے کولوں گزر دے جا رہے نے، چل دیاں ایک ویران تے پیرانی دی قبر آ گئی۔ حضرت عثمان اس ٹٹھی تے ویران قبر دے کول بیٹھ کے رون لگ پینے۔ انہاں دا غلام ہانی کولو گزریا، اے کہندا السلام علیکم، انہیں سلام بلایا وے۔ حضرت عثمان نے جواب کوئی نہیں دیتا۔ جدو بعد اندر اٹھ کر کے واپس آئے نے، اے غلام کہن لگا میرے آقا عثمان جی میں تانوں سلام بلایا وے، تساں سلام دا جواب نہیں تا۔ فرمایا اللہ دی قسم ہے مینوں پتہ کوئی نہیں میرے کولوں تو گزرے آئے کہ نہیں گزریا، میں تے قبر نو یاد کر کے رو رہا وا، میں تے جہنم نو یاد کر کے رویا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ہانی نے کر کے نقشہ بیان کیتا ہے، کہندے نہیں کان عثمان اذا وقف علی قبر بکا حتی یبل لحیتہ۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو بھی قبرستان اندر گزر دے، کسے قبر دے کول بیٹھ کے زارو قطار رون لگ پیندے۔ صحابہ کرام دے آنسو، نبی پاک دے صحابہ قبر نو یاد کر کے روئے، نبی پاک دے صحابہ آخرت نو یاد کر کے روئے۔ اللہ اکبر کبیرہ۔ ایتھے بندیا پرونا ہے تو آیا پرونیا نو جانا پیندا ہے، ایتھے کسے وی نہ پکا ڈیرا لایا پرونیا نو جانا پیندا ہے۔ پوچھو نہ لوکاں کولو انہاں دا کی حال ہے، جنہاں کول ٹور گیا گبرو جوانے، اونا ماواں بے دکھ سینے لایا پرونے آنو جانا پیندا ہے، ایتھے کسے وی نہ پکا ڈیرا لایا پرونے آنو جانا پیندا ہے۔ اے غور کریا خدا را توجہ کریا جی، اے تلوارے دے رہن والے اللہ اکبر کبیرہ۔ خدا را میں اتنا بڑا خطیب نہیں، ادیب نہیں، شاعر نہیں، واعظ نہیں، لیکچرار نہیں، مورخ نہیں، طریق دان نہیں گا۔ میں تے حالات دا اجڑیا پکیا، میں لاہوروں چل کر کے آیا وا۔ مولانا عثمان سلفی صاحب دی دعوت ہے، میاں اجاز صاحب انہاں ساتھیاں دی محبت لے کر کے آیا وا۔ میں تے اللہ دا قرآن سنان آیا وا، میں نبی دا پیغام پہنچان آیا وا، میں دے توحید دا جھنڈا لہران آیا وا، میں تواڈیاں جوڑیاں دے اندر پیغمبر دی سنت دے پھلاں دی خوشبو نو پان آیا۔ خدا را توجہ کریا جی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا یار غار بچپن دا دوست بھی گئے۔ غور کریا جی، آخری وقت آیا، بیمار ہوئے نے، اپنی بیٹی سیدہ عائشہ نو پیغام کر لیا بیٹی میرے گھر تشریف لے آنا۔ جدو سیدہ اماں جی عائشہ تشریف لے آئیاں نے، فرمایا بیٹی گھر اندر کوئی کپڑا موجود ہے کہ نہیں؟ بیٹی پورے گھر اندر نظراں دوڑا دی کہن لگی میرے ابو جان پورے گھر اندر ایک پرانی جی چادر نظر آئی ہے، فرمایا اگر میں فوت ہو جاواں ایسے چادر اندر مینوں غسل دے دیا جے۔ تے اماں جی عائشہ سن کے رون لگ پیاں کہ وقت دا حکمران ہے میرا ابو خلیفۃ المسلمین، لیکن آخری وقت ہے تے گھر اندر کفن واسطے کپڑا موجود کوئی نہیں۔ اماں جی عائشہ رون لگ پیاں نے۔ حضرت صدیق اکبر اپنی
اپنی بیٹی نے چپ کران دے آپ بھی رون لگ پے نے. لیکن وہ وقت بھی آیا ہے نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو گئے نے. میرے نبی دے یار دا جنازہ مدینے دیاں گلیاں چو چلیا فی سکا کل مدینہ دی گلیاں دے اندروں بازاراں دے اندروں میرے نبی دے یار ابو بکر دا جنازہ چلدا جا رہا وے. این چلدیاں چلدیاں اللہ اکبر کبیرہ ایک انج دی گلی آئی ایک انج دا موڑ آیا ایک دروازہ کھلیا تے دروازے چو دو چھوٹے چھوٹے معصوم یتیم بچے باہر آئے نے. اے چیخاں مار کے رون لگ پے نے. این جنازے دے سامنے آ گئے نے کہن لگے چاچو عمر جی جنازہ تھلے رکھو نا اے عثمان جی جنازہ تھلے رکھو نا. اینا دونا بچیاں نے صدیق اکبر دا جنازہ این گلی دے اندر رکھوا دیتا وے تے روئی جاندے نے. حضرت عمر دوڑ کر کے اگے بچیاں دے سر تے ہاتھ رکھیا وے فرمایا بچیو اگر میرے یار ابو بکر نے تواڈا کوئی قرضہ دینا ہے میں عمر ادا کر دیاں گا. اے بچے پھر بھی روئی جاندے. حضرت عثمان اگے آئے فرمایا بچیو اگر میرے یار ابو بکر نے کوئی تواڈا لین دین کرنا وے میں عثمان اپنا مال خرچ کر دیاں گا. میرے نبی دے یار دا جنازہ اگے جا لین دیو. لیکن اللہ جان دا یتیم نہیں رویا یتیمی رو پئیے. اے بچے روئی جاندے نے آخر کر پوچھن تے دسن لگے کہہ لنگے جدوں دے اسی یتیم ہویا ساڈے گھر دا سارا راشن تلدا ہے تے ابو بکر صدیق دی جیب وچوں چلیا کردا سی. فرمایا ابو بکر صدیق ساڑے کردہ سارا خرچہ چلان دے. آج اسی پوچھن واسطے ہیں سانو کنہ دے حوالے کر کے چلے. جدو ایک گل کی تھی تے حضرت عمر چیخاں مار کے رون لگ پے. حضرت عثمان رضی اللہ عنہ روئے. حضرت علی مرتضیٰ روئے کہن لگے ساڑا یار ابو بکر صدیق اسی کٹھے چلن پھرن والے اے وقت دا خلیفۃ المسلمین بھی ہے اللہ اکبر کوئی. لیکن اللہ دی قسم بعض نیکیاں صدیق اکبر دیاں انج دیاں نیکیاں نے کہ میں عمر نو بھی پتہ نہیں میں عثمان نو پتہ نہیں میں علی نو پتہ نہیں کہ وقت دا خلیفہ ہو کر کے ادھی رات نو اٹھ کر کے یتیماں دے گھر اندر راشن پانی بھیجن والا مدینے دیاں بیوہ تے یتیم اللہ اکبر کبیرہ ہر قسم دے کمزور لوگاں دے نال تعاون کرن والا. ایک گلاں سن کے میرے نبی دے سارے یار ہی رون لگ پئے نے. سارے رون لگ پہ اللہ اکبر کبیرہ. کون صدیق اکبر؟ آج کوئی کالے کوٹ والی بے ایمان عورت اٹھ کر کے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے ایمان تے شک کرے کبھی اونا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اونا دا نعوذ باللہ حق دبالے او یار جڑا نبی پاک دے اپنی جان قربان کر دے وے اپنا مال قربان کر دے وے جدو دنیا تے جاوے وقت دا خلیفہ ہوئے لیکن کفن واسطے کپڑا موجود نہ ہوئے وہ کسے دا پیسہ کیویں مار سکدا ہے کسے دا حق کیویں مار سکدا ہے. اللہ دی قسم کوئی کالی زبان والا کوئی کالے کوٹ والا کوئی کالی سوچ والا یہ ساری زندگی ابو بکر صدیق دے ایمان تے پونکدا رہے. اللہ دا ایکو جملہ کافی ہے رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمایا صداقت دا لقب ملیا اللہ اے نہ تراضی اے اللہ تراضی ہو گئے. وہ میرے نبی دا ان دا یار اج بھی اللہ دی جنت اندر موجود ہے. فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. میرے نبی دا حجرہ حضرت عائشہ صدیقہ دا حجرہ اور منبر تکنا ساری جگہ جنت دا باغے. او ابو بکر صدیق تے آج بھی جنت دے اندر تو اندے ایمان تے شک کرے بلکہ دو جملے صدیق اکبر دی شان تے اس گناہگار نے خود لکھے غور کرے. آجے ابو بکر صدیق پیارا ابو بکر صدیق پیارا جندہ شان سب تو نیارا ہے. نانا اچھی آواز نال کہہ سبحان اللہ. ایک واری ذوق نال کہہ سبحان اللہ. اگر سینہ ٹھریا تے ہاتھ اٹھا کے کہہ سبحان اللہ. ابو بکر صدیق پیارا ابو بکر صدیق پیارا جندہ شان سب تو نیارا ہے. امی عائشہ دایو بابائے امی عائشہ دایو بابائے جن مال لٹایا سارا ہے صحابہ دا بنیا امام جدو آقا نے کیتا اشارہ ہے.
ابو بکر صدیق پیارا ابو بکر صدیق پیارا جند شان سب تو نیارا ہجرت دا ویلا آیا ہجرت دا ویلا آیا صدیق نے کیتی تیاری آقا نو کندیاں تے چکے آئے آقا نو کندیاں تے چکے آئے غار سور دی منزل باری آقا نو کندیاں تے چکے آئے غار سور دی منزل باری پہلے صاف کیتی ہے غارے پھر آقا نو اندر بلایا ہے ابو بکر صدیق پیارا جند شان سب تو نیارا ہے آخری گل تے اپنی بات میں ختم کرنا 2 منٹ اندر غور کرے آجے نبی پاک دے صحابہ دے آنسو اے غور کرے آجے میرے آقا دی بیٹی حضرت رقیہ فوت ہوئی آنے میرے آقا اپنی بیٹی دی قبر تے گئے نے دیکھیا تے حضرت عثمان رو رہے نے میرے آقا نے حضرت عثمان نو سینے نہ لاگے ان کر کے پیار کیتا فرمایا عثمان میریاں 40 بیٹیاں ہونے میں یکے بعد دیگرے تے نہ کر کے نکاح کردہ جاواں حدیث دے الفاظ تے غور کرے قعدہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی شفیر القبر و فاطمہ تو الى جنبی طبقی میرے نبی دی بیٹی فاطمہ بھی قبر تے بیٹھ کے رو رہی آنے میرا نبی رو رہے ہیں حضرت عثمان رو رہے ہیں دیگر صحابہ رو رہے ہیں یمس عینہ بسوبی میرے آقا اپنی پگڑی اتار کے اپنی بیٹی فاطمہ دے آنسو صاف کر دینے فرمایا بیٹا نارو جڑا جان والا وے انہوں کون روک سکتا ہے اللہ اکبر کبیرہ اور مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا اور مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا مٹی تو انمول پاویں پر مٹی مول نہیں پہنا اور مٹی دے نال مٹی ہو جاتے مٹی تو کی لینا اور آخر مٹیو مٹی ہو گئے تے مٹی دے وچ جانا اکو شرط ہے اللہ دا دین رہ جائے اون دی آن رہ جائے اون دی شان رہ جائے اکو شرط ہے اللہ دا دین رہ جائے قرآن رہ جائے اسلام رہ جائے لٹی جائے پاویں دنیا کائنات سارے عرش والے دے زندہ توحید رہ جائے 10 منٹ ملے سی پورے ہو گئے انشاءاللہ پھر کدی موقع ملیا پھر بیان کریں گے جب مٹ جائے گا میری ہستی کا نشان یادیں تازہ ہوں گی میری اس تقریر سے وما علیہ الا البلاغ المبین